بائی صفی الرحمان رضا صاحب نو کہ وہ میک تے تشریف لیان اور نعت رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمان بائی صفی الرحمان رضا صاحب۔ میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ کہہ دو سبحان اللہ۔ میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ ایک وقت جو اوکھا آوے پج یار نو یار جگاوے، جیڑا موٹے تے جا چاوے وچگار دے ڈیرے لاوے، جیڑا موٹے تے جا چاوے وچگار دے ڈیرے لاوے۔ او غار بڑی سونی، او غار بڑی سونی، او پیار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ جو سائیں دا پہلا رفیق کیتی اول جس تصدیق، نہیں کیتی کوئی تحقیق، او دا نام ابوبکر صدیق، نہیں کیتی کوئی تحقیق، او دا نام ابوبکر صدیق۔ او اول رفاقت دا، او اول رفاقت دا گلہار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ اور کیا شان ہے اللہ اللہ دیتا آقا آپ مسلح، میرے شیر علی بھی واللہ ہے پھڑیا صدیق دا پلہ، میرے پیر علی بھی واللہ ہے پھڑیا صدیق دا پلہ۔ ہے درد اطاعت دا معیار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ بہت تنگ ابلیس تے والن بس حال کلو بے حالن، پاکاں دے رتبے کمالن ستے اج بھی حضور دے نالن، پاکاں دے رتبے کمالن ستے اج بھی حضور دے نالن۔ پاکاں نال الفت دا اے وار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا۔ ایسی محترم جناب صفی الرحمان رضا صاحب جو کہ ماشاءاللہ بہت ہی شان صحابہ دے نام تے شعر سرا رہے سی۔